والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم یا صاحب الجمال ویا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر گنج بخش فیض عالم فیض عالم فیض عالم مظہر نور خدا سارا پیر کامل کاملارا رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیمات سر حلقے پڑھنا تقریر شروع نہیں الصلاۃ ماشاءاللہ بڑے ذوق والے لوگ ہو یار تسی تو میں تے ہمیں بھول گیا تھا یا رسول اللہ پیچھے علیہ والا آلیکا واصحابکا یا اچھا کلام میں آپ لکھیا دو شعر پڑھنے تے خطاب شروع ہو جانا جنت دا شہزادہ ہر کوئی صدا کر دے جنت دا شہزادہ جنت دا شہزادہ ہر کوئی صدا کر دے لب چم لم میں حسین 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 دے پانی میں دعا کر دے لب چم لم میں حسین دے رل کے لب چم لم میں حسین دے پانی قربت دی اخیر آوے شالا سامنے شبیر آوے شالا سامنے شبیر آوے ہونٹانوں میں لگ ہونٹانوں میں لگ رل کے ہونٹانوں میں لگ پانی
بھی دعا کر نعرہ رسالت ہونٹان میں لگ جان ہونٹان میں لگ جان پانی بھی دعا کر دے لب چم لواں میں حسین دے لب چم لواں میں حسین دے میں حسین دے لب چم لواں میں حسین دے پانی بھی دعا کر دے جنت دا شہزادہ ماشاءاللہ دا مطلب خطاب سونا ہو جائے گا بندے میرے نال دے وچ بیٹھے نے میں شعر لکھیا تو سنو نمازاں سارے پڑھ دے نے جڑے مودت اہل بیت وچ ڈب کے پڑھ دے نے انہاں دی نمازاں دا کی عالم ہوندا ہے سجدہ محبتی دا بیڑا ترس مودتی دا سجدہ محبتی دا بیڑا ترس مودتی دا بیڑا ترس مودت دا ویکھو کون قضا کر دے کون ادا کر دے ویکھو کون قضا کر دے کون ادا کر دے سجدہ محبتی سجدہ محبتی دا بیڑا ترس مودتی دا بیڑا ترس مودت دا ویکھو کون قضا کر دے کون ادا کر دے لب چم لواں میں حسین دے پانی بھی دعا کر دے لب چم لواں میں حسین خطیب پاکستان حضرت علامہ مولانا عزیز سلطان صاحب خطیب جامع مسجد حاضہ قابل صد احترام انجمن غلامان مصطفیٰ قابل صد احترام تحریک منہاج القرآن معزز قابل صد احترام محفل میلاد کمیٹی انتظامیہ جامع مسجد اور میرے بڑے خوبصورت حسین سرزمین سرگودا دے کالرا سٹیٹ دے جملازی وقار سامعین کرام تو اڈے اس علاقے نئی مسجد میری پہلی حاضری ہے توڑے قرب و جوار میرے چکر پہلے بھی کافی سارے لگ دے رہے ہیں پچھلے سال بھی 10 محرم دا میرا خطاب ایتھے ہی سی وجمہ شریف پتہ نہیں تھے قریبی ہے کوئی علاقہ پیرا انٹرچینج تو اترے ساں دعا کرنا اللہ ساڑی حاضرینو اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے ہر خطیب دا انداز بیان اپنا ہوندہ ہے کربلا دی تاریخ پڑھنی ہے نیکا لوکاں دیاں آزمائشاں پڑھنیاں نے جنہ دیاں آزمائشاں پڑھنیاں نے پہلے انہاں دا مقام پڑھنا ہے تے قرآن مجید دا چشمہ لا کے پڑھنا ہے تاکہ سانوں کو گل نہ کرے ویکھو جی تاریخ پڑھ دینے تے تاریخ پڑھ دینے آج کل سوشل میڈیا دا دورے بڑا رولا پہ آیا گیا جاہل لوگ نے کسے کہانیاں تے لگے نے اسی اگر تاریخ پڑھنے ہیں نیکا لوکاں دی آزمائشاں پڑھنے ہیں نا تے قرآن اندر سورہ یوسف پوری حضرت یوسف علیہ السلام دے امتحانات پوری دی پوری یوسف ہے یوسف نبی دے
خوہ دا ذکر اللہ نے پوری شد و مد نال قرآن بیان فرمایا۔ ابراہیم علیہ السلام دے امتحانات قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم۔ حضرت اسماعیل علیہ السلام دے امتحانات یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ایتھوں گھر جاؤ تے جو کوئی بندہ تانوں آکھے بھی آ جڑی شہادت تے کسے کہانیاں سندے ہو تے روندے دھوندے ہو تے سندے ہو، قرآن پڑھیا کرو، حدیث پڑھیا کرو، انہاں نوں دسیا کرو نیکاں لوکاں دی امتحانات بیان کرنا قرآن دا طریقہ ہے، رب رحمان دا طریقہ ہے۔ اسی اج جڑا کام کر کے آئے ہیں اللہ دی سنت ادا کر کے آئے ہیں۔ اب پیچھے والے بھی زور لا کے آکھو سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید لا ریب کتاب اندر فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ انما کلمہ حسر اللہ فرماندا ہے اے نبی دے گھر والیو اہل البیت، میرا پورے دا پورا مضمون اہل بیت تے ہوے گا۔ کا دیتے ہو بیت نبی دے گھر والیاں دی شان بیان کرنی ہے، نبی دے گھر والیاں دی اینڈ وچ شہادت بھی بیان کرنی ہے۔ اللہ سانو حق تے سچ بولن تے سنن دی توفیق عطا فرمائے۔ اہل البیت نبی دے گھر والیو، اے نبی دے گھر والیو اللہ تے ہی چاہندا ہے تہاڈے تو پلیتی نو غلاظت نو نجاست نو دور ہی رکھے، ویطہرکم تطہیرا، تانوں خوب ستھرا کر دے۔ اہل بیت دا مقام پڑھنا تے اگلا قرآن دا مقام پڑھیے تے مزہ آ جائے۔ سورۃ الصافات آیت نمبر 130 اللہ فرمایا سلام علی الیاسین، سلام ہوئے الیاسین تے۔ لفظ الیاسین دے اجے ایکسپلین نہیں کیتا، بس سر لا کے پڑھا تو سبحان اللہ کھڑیاں۔ رب کائنات نے فرمایا سلام علی الیاسین، چیک کیتا سی تسی کتھے سبحان اللہ آکھدے ہو؟ سونے لوگ ہو، سونا بول دے ہو، سونی آواز سے بول دے ہو۔ اللہ فرمایا الیاسین تے سلام ہوئے۔ اجڑا لفظ ہے نا الیاسین، اے دے بارے علماء مفسرین دا ایک طبقہ ایک جماعت آندی ہے بھی الیاسین تو مراد الیاس علیہ السلام نے۔ اے تمہید سر تو بغیر سمجھ لیو، پھر بعد انشاءاللہ میں ساہ نہیں لینا، گل پلے بھی تو پوے نا۔ علماء تفسیر دا ایک طبقہ کہندا ہے الیاسین تو مراد الیاس علیہ السلام نے، اے انہاں تے رب نے سلام بھیجیا۔ دوجی جماعت علماء تفسیر دی بیان کر دیئے کہ چونکہ اختلاف قرات دے اعتبار نال بعض قرآن سلام علی الیاسین نہیں پڑھیا، آل یاسین پڑھیا۔ آل یاسین، سلام علی آل یاسین۔ ساڑھے کول تے ایک کوئی قرات ہے نا، وہی رائے جے اسی آکھنا ہے بندہ ہی غلط پڑھدا ہے، 10 قراتاں نے جنہاں وچوں 7 مشہور نے۔ اچھا بعض قرآن علامہ ابن کثیر نے تفسیر ابن کثیر اندر سورۃ الصافات آیت نمبر 130 دیتا تے دی وضاحت کی تھی بھی بعض قرآن سلام علی الیاسین نہیں آل یاسین پڑھیا۔ حضرت عبداللہ بن عباس تو کسی نے پوچھا بھئی اے جڑا آل یاسین تساں وی اینو آل یاسین پڑھ دیو، ایک طبقہ پڑھدا الیاسین، وہ تے کہندے نے الیاس علیہ السلام تے سلام ہوے، تسی پڑھ دیو آل یاسین تے آل یاسین تو کی مراد ہے؟ کیا کو سبحان اللہ، آل یاسین تو کی مراد ہے؟ او دا جواب حضرت عبداللہ بن عباس نے دیتا السوائق المحرقہ، امام ابن حجر مکی حاتمی نے او دا جواب السوائق المحرقہ دے اندر لکھیا، اور الدر المنصور دے اندر اس تفسیر دے اندر امام جلال الدین سیوطی جنہاں نے جلالین شریف لکھی، ادھی انہوں نے استاد لکھی، ادھی انہوں نے آپ لکھی۔ 9ویں صدی ہجری دا عظیم الشان محدث نو کہندے نے سرزمین سرگودا والےو جن 2 لاکھ حدیثاں دا متن بھی زبانی یاد ہوئے تو انہاں دے روات بھی زبانی یاد ہوئے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے اے دا جواب الدر المنصور اندر دیتا۔ انہاں سے آپا نے انہاں نے دوستاں نے پوچھا، انہاں کہا عبداللہ بن عباس نے سنیا اے دسو بھی آل یاسین اے کون نے؟ آل یاسین کون نے؟ عبداللہ بن عباس پہلے میں تانوں اے دساں ہے کون نے؟ حضور دے چاچے دا پتر ہے، اہل بیت ہے۔ چلو اینج سبحان اللہ کھو نا، اہل بیت دا مقام سننا لے ہو۔
عبداللہ بن عباس امت دا سب تو پہلا سب تو وڈا مفسر جنہاں نے براہ راست نبی تو تفسیر دا قرآن دا علم سکھیا اکتساب فیض کیتا نبی دے چاچے دا پتر سب تو پہلا مفسر جنہاں نے نبی تو سکھیا تے امت نو اگے پڑھایا عبداللہ بن عباس تو کسی نے پوچھا سونیا دسو سلام علی آل یاسین تسی پڑھ دے ہو الیاسین ساڑھی کی رات دے مطابق 10 کی راتاں نے تسا آل یاسین اختلاف کی رات دے اعتبار نال پڑھ دے ہو آل یاسین تو کی مراد ہے چونکہ اہل بیت دا شہزادہ سی عبداللہ بن عباس سی نبی دے چاچے دا پتر سی سوال پوچھنے والے نے پوچھیا فرمایا دساں میں تینوں آل یاسین تو کی مراد ہے فرمایا ویکھ میرے ول اہل بیت دا شہزادہ سی نا فرمایا ویکھ میرے ول نحنو آل محمد فرمایا اسی آل محمد تے آل اسی آل محمدی تے آل یاسین پچھلی لائن نے سبحان اللہ نے آکھا میں تو آڈے ہاتھ کھڑے کروانے نے یاسین نبی دا صفاتی نہ ہے یاسین نبی دا صفاتی نام ہے نبی ہو گئے یاسین تے آل یاسین ہو گئی آل محمد انج سمجھ لو انہوں ایکسپلین انج کر لو آل یاسین یاسین نبی ہو گئے آل آپ دی آل ہو گئی سلام علی آل یاسین میں آکھیا سی اہل بیت دی شان پڑھنی ہے اہل بیت دی شان انج سن لے قرآن سورۃ الصافات دس دی ہے آیت نمبر 130 دس دی اللہ نے آل رسول تے سلام بھیجا ہے امام الانبیاء دے غلام و تاجدار کائنات تے درود و سلام بھیجن والے ہو میرے امام الانبیاء دیاں شاناں سنن والے ہو میرے نبی دی حال دا ذکر سنن والے ہو دا قرآن پڑھنا لا ریب کتاب پڑھنا منبع نوروں کی ہدایت کتاب پڑھنا سچی تے سچی کتاب پڑھنا اللہ کریم نے فرمایا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا قرآن دا چوتھا پارا تے اہل بیت دی شان سنو اللہ فرماندا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا اللہ فرماندا ہے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو تفرقے وچ نہ پیا جے اللہ دی رسی نو پکڑنا دھیان پورا جانا شہادت بیان کر کے جانی ہے تے سونی بیان کرنی ہے ایک دو گلاں قرآن دی روح نال اہل بیت دا چشمہ لا قرآن دا چشمہ لا تے اہل بیت دا مقام سن سورۃ الصافات دا مقام سنیا اگے سن واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا السوائق المحرقہ دے اندر پھر امام ابن حجر حیتمی مکی آپ نے دا جواب عبداللہ بن عباس دا قول نقل کیتا امام جعفر صادق بیٹھے نے مسجد نبوی دا سینے امام جعفر صادق بیٹھے نے ایک بندہ ہے قرآن دا کاری قرآن پڑھدیاں آیا قرآن کی پیا پڑھدا واعتصموا بحبل اللہ پیچھے والے ہاتھ چک کے آکھو سبحان اللہ سینیاں دا ایک لاگے پتہ لگے حسینی بیٹھے نے سبحان اللہ پتہ لگے کربلا دے شہیداں دا ذکر سنن والے بیٹھے نے ایتھے ہاتھ رکھ سینے مسجد نبی دے سین دے اندر امام الانبیاء دا خون بیٹھا ہے اہل بیت دا شہزادہ بیٹھا ہے امام جعفر صادق بیٹھے نے جنہ دے ابا جی دا نا امام باقر انہاں دے دادے دا نا امام زین اللہ عابدین انج سمجھ لو کہ زین اللہ عابدین امام دا پوتا بیٹھا ہے امام جعفر صادق آپ بیٹھے نے مسجد نبی دا سینے جدو آپ بیٹھے نے بندہ آیا قرآن دا کاری آیا قرآن پڑھدیاں آخدا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو اینو تھام لو اینو نہیں چھڈنا ولا تفرقوا تفرقے وچ نہیں پینا اے مسلمانوں جے تساں چاہندے ہو منزل مقصود تے پہنچ جاؤ دنیا وچ بھی فلاح پا جاؤ حشر وچ بھی فلاح پا جاؤ قبر وچ بھی فلاح پا جاؤ ہر بندہ کہندا ہے پتر میرا امریکہ جائے گا او دا مستقبل بن جائے گا میرا پتر یو ایس اے جائے گا او دا فیوچر بن جائے گا ہر بندہ کہندا میرے 3 مربع زمین 6 مربع زمین ہو جائے اکھے کادے واسطے ڈاکٹر بن دے نے پی ایچ ڈی سکولر بن دے نے اکھے دنیا دی کامیابی مل جائے منزل مقصود نصیب ہو جائے آؤ اللہ دے قرآن نو پوچھئے کہ منزل مقصود کیویں نصیب ہوندی ہے بندہ توڑ کیویں اپڑ جاندا ہے بندے نو فلاح کیویں نصیب ہوندی ہے اے بندہ اس دنیا وچ بھی فلاح پا جائے اس دنیا وچ بھی فلاح پا جائے امام جعفر صادق دی بارگاہ وچ آ کے جدو بندے نے پوچھیا نا اس میں پوچھنا چاہنا کہ حبل اللہ تو کی مراد ہے
اللہ دی رسی کیڑی ہے اللہ دی رسی کیڑی ہے جنوں اسی تھام لئیے تے منزل مقصود تے پہنچنا ہے امام جعفر صادق فرماندے نے ایتھے بے میں تینوں دساویں نالے تینوں وکھاواں وی حبل اللہ کون ہے اے وی اہل بیت دا شہزادہ ہے تے دسن والیاں دا قول عبداللہ بن عباس ہو وی اہل بیت نے انہیں آکھیا سرکار دسو تے صحیح تے وکھاؤ تے صحیح حبل اللہ کنوں آکھیا جاندا ہے امام جعفر صادق فرماندے نے نحنو حبل اللہ ایتر ویکھ اہل بیت تے اللہ دی رسی ہے اینوں تھام لو گے تے کامیابیاں مل جان گیاں عظمت آل نبی بھول نہ جانا لگا عظمت آل نبی بھول نہ جانا لگا عظمت آل نبی بھول نہ جانا بھولنا جانا لوگو عظمت آل نبی اللہم صلی علی محمد وعلی آل محمد آل محمد آل محمد عظمت آل نبی بھولنا جانا لوگو عظمت بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نیا نا لوگو عظمت آل نبی سرگو دوالے قرآن مجید دو تین مقام پڑھنے ایک گل اور کرنی ہے شہادت کی طرف آ جانا ہے تو سا میرے والے پوری وال توجہ کرو ذوق واسطے شیر پیا پڑھنا میرا واس نہیں چلتا نہیں تے میں قرآن پڑھدا چاہواں تے اہل بیت دا مقام پڑھدا چلنا کیونکہ نوعیت ایسی ہے کیفیت ایسی ہے شہادت بیان کرنی ہے تے شہادت سنن واسطے بیٹھیاں تے قرآن دا طریقہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نیا نا لوگو وقت آ جائے اگر آ جائے کالرا سٹیٹ والے وقت آ جائے وقت آ جائے اگر دل پہ کوئی ایسا سر کٹا دینا مگر سر نہ جھکانا لوگو سر کٹا دینا مگر سر نہ جھکانا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى عظمت آل نبی بھول نہ جانا سمجھ آ گئی اللہ دی رسی جنوں مضبوطی نال پکڑنا میں سبق یاد کرا کے بھیجنا گلاں دو پلے پہ گئے میں شہادت شروع کر دینا اللہ دی رسی جنوں پکڑنا کون ہے اہل بیت اللہ دی رسی کون ہے اہل بیت اللہ نے قرآن اندر سلام بھیجیا کنہاں تے اہل بیت تیجی گل کرنا اسی عبادتاں کرنے ہاں سارے حسینی بیٹھے ہیں وعدہ کرنا ہے جویں میرے پیر نے نماز پڑھی اوویں نمازاں پڑھیا کرنی ہاتھ چوک کے
نیت کر کے جانی ہے یا اللہ اسی 5 ویلے دے نمازی ہو جائیں آچو کہ نیت کر لو تو سانے آکھا پتہ نہیں مولوی سانو پھساؤئے آجی آکھو نا یا اللہ سانو 5 ویلے دا بولو آکھو یا اللہ سانو 5 ویلے دا جو پیر نے آخری ویلی سر سجدے وچ رکھیا پیغام لے لو اسی اونجی پیر دے اسی حسینی آنا تے اسی حسینی آنا پڑھ کے دکھانا تے اسی انجی نماز پڑھنی اچھا نماز عبادت دی گل بات کرنے ہیں زکاة ایسی عبادت ہے جڑی صرف امیران دی عبادت ہے جڑا صاحب حیثیت ہوے گا زکاة دے گا جڑا صاحب حیثیت نہیں وہ عبادت تو محروم ہو گیا زکاة تو سال مال تے گزرے پھر جا کے وہ عبادت ہونی ہے یہ مال تے سال گزریا تے نہیں مطلب ایک غریب زکاة عبادت انہاں دے سج نہیں امام الانبیاء دے غلام جدو زکاة دینے ہیں سال گزردا ہے زکاة دینے ہیں امیران دی عبادت بڑی جلدی نہ لیکن نقطہ اور بیان کرنا تے شہادت دی طرف آ جانو اے جدو بندہ زکاة دیندا ہے امیر بندہ دے سکدا ہے وہ بھی بندہ جدو سال پورا مال گزر جائے وہ بندہ عبادت کر سکدا ہے اسی طریقے نال جدو بندہ حج کردا ہے حج جڑا کردا پوری زندگی وچ ایک واری کردا ہے اے بھی امیران دی عبادت ہے بندہ جڑا غریب ہوے گا صاحب حیثیت نہیں حج کرنا ہے نا پتہ لگیا غریباں بندیاں نو حج دیاں سعادتاں بھی اس عبادت تو بھی معروم ہو گئے یہ تو فیض یاب نہ ہو سکے یہ مطلب ہے زکاة تو بھی غریب بندے فیض یاب نہ ہو سکے دھیان پوری طرح کریں جدو بندہ روزہ رکھدا ہے تے روزہ بھی صحت مند نے رکھنا ہے جڑا بندہ بیمار ہے انہوں شریعت نے آکھیا بعد چ روزے رکھ لیں جدو ٹھیک ہوئے گا تے جدو جو بھی نہ ٹھیک ہو سکے تے تو فدیہ دے لے پتہ لگیا بھی صحت والا رکھ سکدا ہے بیمار نہیں سکدا جدو بندواری آئی نہ نماز دی بندہ پاویں بیمار ہوئے پاویں صحت والا ہوئے پاویں امیر ہوئے پاویں غریب ہوئے ہر کسے نو نماز پڑھنی پیندی ہے دھیان میرے حال کرو نمازی بندے بیٹھے ہیں تو ساتھ سبحان اللہ گج وج کے آکھنی چاہیے 5 ویلے دے نمازیاں تھی دے تہجد پڑھن والے لوگ ہیں حسین حسین کرن والے لوگ ہیں آل رسول دے منن والے لوگ ہیں میں تہاڈی توجہ نماز وال کرنے اسی کوئی سال بعد سبیلاں تھوڑیاں لانے ہیں نہیں اسی تے حسین حسین بھی کرنے ہیں نمازی بھی نمازاں بھی پڑھنے ہیں نماز ایک ایسی عبادت ہے جڑی غریباں بھی پڑھنی ہیں امیراں بھی پڑھنی ہے آکھے گا شاہ جی اے کیڑا نواں تقابل کر دیتا ہے اے غریباں بھی پڑھنی ہے امیراں بھی پڑھنی ہے جڑا بندہ صحت والا ہے انہیں بھی پڑھنی ہے جڑا بندہ بیمار ہے انہیں بھی پڑھنی ہے جیڑا مرضی بیمار ہوئے شریعت آندی ہے منجے تے لمے پے کے جے تو کلے اشارے کرے گا نا تیری تاوی نماز میں لینی عبادت دی معافی کوئی نہیں عبادت دی معافی کوئی نہیں ماں سوائے عورتاں دے ایام دے اے نمازاں دی معافی کوئی نہیں ہر حال وچ پڑھنی ہے بندہ پاک ہوئے تے 4 پائی تے لیٹ کے نظراں دے اشاریاں نال بھی نماز پڑھے امیر بھی پڑھے غریب بھی پڑھے ہر حال وچ پڑھے اے ہر بندہ پڑھے صحت والا پڑھے پاویں بیمار پڑھے تے پڑھنی ضروری ہے دی معافی کوئی نہیں میں گل پیا کہنا اس عبادت نو کرنا کدوں میں سال بعد کرنا یا پوری زندگی وچ ایک واری کرنا یہ عبادت ایہو جہی عبادت ہے جڑی عبادت کرنی ہے رات دن کرنی ہے کوئی نمازاں دن وچ آندیاں نے کوئی رات وچ آندیاں عشاء دی نماز رات چاہ جاندی ہے رات مکدی نہیں سویر دی نماز آ جاندی ہے یہ عبادت ایسی ہے رب کائنات نے اس نماز دے اندر ذکر حسین رکھنا چاہیا ہائے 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 ذکر اہل بیت رکھنا چاہیا نبی دے گھر والیاں دا ذکر رکھنا چاہیا میں کہا یا اللہ روزے وچ رکھ دیندا یا اللہ زکات وچ رکھ دیندا یا اللہ حج وچ رکھ دیندا نہ رب کائنات نے نماز اندر درود ابراہیمی رکھیا او دے اندر آل ابراہیم نبی دے پیکیاں دی اجداد دی گل تے آل محمد نبی دے خون تے آل اولاد دی گل ہن رکھیا نماز اندر درود ابراہیمی تے نماز دے اندر درود رکھ کے تے درود دے اندر پھر آل دا تے اہل بیت دا ذکر رکھیا تے نماز رات دن اے دے نال تعلق امیراں دا بھی غریباں دا بھی سرزمین سرگوں دا تے بیٹھن والےو کالرا سٹیٹ والےو روزے وچ نہیں رکھیا زکات وچ نہیں رکھیا حج وچ نہیں رکھیا اہل بیت دا ذکر نماز وچ رکھیا نماز 24 گھنٹے تیری میرے تعلق وچ رہندی ہے نسبت وچ رہندی ہے رب چاہندا ہے 24 گھنٹے حسین دا بھی ذکر رہے حسین دے ٹپر
اسی اسے واسطے کہنے ہیں نا، بلکہ حضرت ابو مسعود انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ راوی نے امام دارقطنی نے اپنے سنن اندر حدیث پاک نے روایت کیتا، توجہ کریا جے حدیث پاک نبی پاک علیہ السلام دی، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ نماز وچ میرے تے میری آل تے درود نہ پڑھے لم تقبل منہ، اللہ دی نماز ہی قبول نہیں کرتا۔ شان ہے بھائی جی، اللہ دی نماز ہی قبول نہیں کرتا جڑا نبی تے نبی دی آل تے درود نہ بھیجے، یہ اہل بیت دا مقام ہے۔ تو صدقے جاواں میرے نبی نے فرمایا سفینہ نوح دی مثال ہے، من راکبہ فیہا نجا، فرمایا جڑا اے تے سوار ہو گیا نجات پا گیا۔ امام الانبیاء دے غلاموں جڑا سفینہ نوح اے تے سوار ہو گیا او نجات پا گیا، او دی نجات ہو گئی، تے جڑا رہ گیا او ڈوب گیا، او غرق ہو گیا۔ لوگوں جدوں سی پڑھنے آئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیت دی منقبت کہندے نے، جڑی رب کائنات دی تعریف ہوئے انہوں حمد کہندے نے، جڑی نبی دی تعریف ہوئے انہوں نعت کہندے نے، نبی تو بعد جڑی لوگاں دی صحابہ دی تابعین دی شان ہوئے انہوں منقبت آکھیا جاندا ہے۔ اے جڑی اہل بیت دی شان بیان کیتی ہے نا، اے کلام الہی ہے، اے بیان الہی ہے، نہ کسے بندے دا تیرا میرا یا بدر شاہ دا کلام نہیں، یا تہاڈا سرگو دیال ہے تہاڈا کلام نہیں، اے دنیا دے کسے شاعر دا لکھیا ہوا کلام نہیں، اے اہل البیت ویطہرکم تطہیرا، اے نہ کسے جن لکھی ہے، نہ کسے بشر لکھی ہے، نہ کسے نوری لکھی ہے، اے رب دا کلام ہے، اے بیان رب دا ہے، اے کلام اللہ دا ہے، اے ٹائٹل تے مضمون اللہ قرآن چ رکھ کے سرگو تے آلیاں نو دسیا ہے۔ ہن تساں شہادت سننی ہے نا، ذکر کربلا کرن والے ہو، اہل بیت دیاں عظمتاں سنن والے ہو، فضیلتاں سنن والے ہو، جڑا بندہ اے قرآن چ اہل بیت دی جویں شان نہیں بیان ہوئی ہے نا، تسی بھاویں پنجابی وچ کرو بھاویں اردو وچ کرو، جدوں شان اہل بیت دی پڑھو گے تہاڈی اہل بیت دا مقام بیان کرنا اللہ دی سنت بن جائے۔ نہیں سبحان اللہ ایڈی ڈھلی نہیں، گھر جاؤ تہاڈیاں بیبیاں پوچھن بیٹیاں پوچھن اے کم کتھے لکھیا ہے، تسی آکھنا قرآن چ لکھیا ہے۔ خود رب نے اہل بیت دی منقبت قرآن چ بیان کیتی ہے۔ ہن بھاویں پاکستانی نماز پڑھے، ایرانی نماز پڑھے، سوڈانی نماز پڑھے، کالا پڑھے، گورا پڑھے، عربی پڑھے، عجمی پڑھے، سرگودے والے، خوشاب والے، قیدآباد والے، اگے میاں والی والے، مشرق والے، مغرب والے، شمال والے، جنوب والے، جتھے کوئی نماز پڑھے مسجد دے اندر پڑھے یا باہر پڑھے، جدوں نماز دے وچ قرآن دی او آیت پڑھے گا جد وچ اہل بیت دا ذکر ہے، اہل بیت دا ذکر ہے، تہجد پڑھے یا تراویح وچ پڑھے یا نماز وچ پڑھے، کلیاں پڑھے یا جماعت نال پڑھے، جدوں ذکر کرے گا اہل بیت دا نماز دے وچ کرے گا، اے دا مطلب ہے رب چاہندا ہے اے نماز میری چلدی رہے، عبادت میری چلدی رہے، نعرے حسین دے امام الانبیاء دے غلام اہل بیت دی شان سنن والے اے اہل بیت دا شہزادہ ہے۔ امام علی مقام خیمیاں دے اندر نے شہزادے شہادتاں پیش پہ کردے نے، آواز سیٹ کر دے شہادت زندہ امام علی مقام خیمیاں دے اندر نے امام پاک دے شہزادے شہید پہ ہوندے نے، امام پاک خیمیاں دے اندر نے جس ویلے تیاری پہ کردے نے، امام پاک تیاری پہ کردے نے، سیدہ زینب میرے امام دی ہمشیرہ دوڑ کے میرے امام دے قریب آ جاندیاں نے، امام دے قریب آ جاندیاں نے، آ کے عرض کردیاں نے یا امام یہ صدقہ جڑا بلاواں نو دور کر دیندا ہے، یا امام مینوں اجازت دیو میں صدقہ دینا چاہنی ہوں۔ میرے امام پاک نے فرمایا سیدہ میری ہمشیرہ میری پینا نال ویرانو بڑا پیار ہوندے، آ فرمایا کی گل اج 3 دن دے ترے آئے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں اوے نا غازی شیر جواناں۔ فرمایا ہمشیرہ اے کی صدقہ دینا چاہنی ہے؟ عرض کیتی یا امام میرے ننے شہزادے نے، ایک دا نام نے دوجے دا نام محمد ہے، اے ننے شہزادے ایک دی عمر
9 साल है, दूजे दी उम्र 10 साल है। मैं चाहनी हाँ शहजादे जड़े ने ये अल्लाह दे रस्ते विच कुर्बान हो जान। मेरे इमाम रो पे फरमाया नन्ने ने शहजादे ने मेरे भांजे ने भरावां नूं भैणां नाल बड़ा प्यार हुंदा है, भैणां दियां गोदां हरियां रहन भराए होई जांदे ने। इमाम फरमाया हमशीरा इन्हां नूं जरा जवान हो लैण दे, छोटियां छोटियां कौंपलां ने पौधे बन लैण दे, ये जदों जवान हो जाणगे ये शहजादे अल्लाह दे रस्ते विच फिर कम आ जाणगे, ये शहादतां पेश कर लैणगे। इमाम चाहते ने कि ये लोग हुसैन दे खून दे प्यासे ने, इस वास्ते हुसैन टुर जाए। मेरी ये हमशीरा सैयदा ज़ैनब रोंदी ना रवे, ये बच्चे टुर जाणगे। माँ दे नाल प्यार करदे ने, माँ इन्हां नाल प्यार करदी है। लोगों सैयदा रो पईयां, अर्ज कीती वीर मेरे आनो मुहम्मद नूं इजाजत दे दिओ, ये शहजादे टुर जाण। पता लग्या अगर भांजियां नाल मामूआं दा प्यार वेखना होवे कि भांजे अपने मामूआं नाल प्यार किवें दा करन, हुसैनी किरदार तेरे सामने में सैयदा ज़ैनब दे शहजादियां ने अपने मामू हुसैन तो जान दे के लोकां नूं कायनात दियां भांजियां नूं सबक दे दिता, दर्श दे दिता। अपनियां मावां दे भरावां नाल प्यार करना होवे ते इंज करिया जे। तवज्जो चाहना, पूरी तवज्जो चाहना, अहले बैत दा जिक्र सुनन वाले हो। पता लग्या मेरे इमाम दे इन्हां भांजियां ने जान दी कुर्बानी देण वास्ते इमाम दी बारगाह विच आंदे ने पे। सैयदा ज़ैनब पईयां आंदियां ने, एक पासे मामियां ते भांजियां दा प्यार है, दूजे पासे सैयदा ज़ैनब ने इन्हां शहजादियां नूं अल्लाह दे रस्ते विच कुर्बान करना है, अल्लाह दे रस्ते विच कुर्बान करना है, मेरे पीर हुसैन तो कुर्बान करना है ते लोकां नूं दसना है नन्नी नन्नी औलाद अल्लाह दे रस्ते विच किवें कुर्बान कीती जांदी है। मेरे इमाम फरमाया नहीं हमशीर ए हुसैन दे खून दे प्यासे ने, हुसैन ही जावेगा। सैयदा रो पईयां जाके ओनो मुहम्मद नूं सीने नाल लाया वे। शहजादियां आख्या अम्मा की गल है, रोण दी वजह की है? सैयदा फरमाया जाओ वे पुत्रो अज तुहाडे मामू ते आखिरी वेला आया है, हुसैन ते मुश्किल वक्त आ गया वे। जाओ शहजादे मामू दे कदमी डिग जाया जे ते हर सूरत च मामू नूं मनाना वे। मामू तो जानवार नहीं है, नाने दे दीन तो जानवार नहीं है, अल्लाह दे रस्ते विच कुर्बानी देनी है। तुसां अज जानिसार इस्लाम दे बन के जाना है, तुसां अज जानिसार बन के जाना है ताकि तुहाडियां अज़मतां तो फरिश्ते भी वारी वारी जान। शहजादे घबराना नहीं, अज तुसां जदों जानिसार बन के जाओगे मुसलमान तुहाडे ते रश्क करनगे, तुहाडे ते फरिश्ते झूमणगे, हूरां मरहबा आखणगियां, लोग तुहाडियां अज़मतां नूं सलाम करनगे। अल्लाह दे रस्ते विच शहादतां मिल गईयां, बच्चियां नूं नसीहत करदियां ने पईयां। सैयदा ज़ैनब ने जदों नसीहत कीती शहजादे दौड़ के अपने अपने मामू दे कोल आ जांदे ने, इमामे पाक दे कदमां विच आके बह जांदे ने, नाले हाथ बंदे ने, नाले अर्ज करदे ने मामू जी इजाजत दे दिओ अपने भांजियां ते भांजियां नाल मासूम बच्चियां नाल प्यार करन वालिओ, इन्हां नाल मुहब्बत करन वालिओ, इन्हां नूं गोदी विच बिठाण वालिओ, इन्हां दा मूँह मत्था चुम्मण वालिओ, इन्हां नाल प्यार करन वालिओ, इन्हां नूं लाड लडाण वालिओ, बड़े बड़े मॉल दे अंदर लैके जाण वालिओ, शॉपिंग मॉल दे अंदर ले जाके उन्हां नूं शॉपिंग करवाण वालिओ। वेखो जदों मेरे पीर दे कदमां विच नन्ने नन्ने भांजे बैठे होणगे, इमाम रो पे हंजुआं दी झड़ी लग गई। फरमाया नो मुहम्मद शहजादियो छोटे हो नन्ने हो, जाओ वापस तुर जाओ, अजे मां दी गोदी विच खेलिया जे जाके, मां नाल प्यार करो जाके। शहजादियो अजे तुहाडी उम्र थोड़ी है। शहजादे रो पे अर्ज पे करदे ने मामू जी इजाजत अता फरमा दिओ। मेरे इमाम ने फरमाया शहजादियो ठीक है, फिर अगर तुसी नहीं मुड़दे जाओ जाके अपनी मां नाल जाके आखिरी वारी मिलो ते तैयार हो के मैदाने जंग अंदर टुर जाओ। इमाम दे नन्हे नन्हे शहजादे ये जड़े भांजे ओनो मुहम्मद ने, अब्दुल्ला बिन जाफर तैयार दे पुत्र ने, सैयदा ज़ैनब दे शहजादे ने, जाके अम्मा दे कोल टुर जांदे ने, खुशी नाल जाके अर्ज करदे ने अम्मा मामू इजाजत अता फरमा छड्डीए। मेरे इमाम पाक ने इजाजत दे दी है। सैयदा ज़ैनब शहजादियां दियां जुल्फां संवार दियां ने, शहजादियां नाल प्यार करदियां ने। ओ मां जदों अपने पुत्रां नूं आखिरी वारी तैयार कर दी होवे, सरजमीने सरगोदा वालिओ औलादां वालिओ मैं किवें मंजर कशी करां, किवें नक्शा खिंचां यार। अपने शहजादियां नूं दुआवां दे के घरों टोर दिओ, जाओ पुत्रो खैरी जाओ अते खैरी आओ। एक इहो जी मां
ہوے گی سیدہ زینب دا کیڑا اچا درجہ ہوے گا اے بی بی فاطمہ بطول دی شہزادی ہے علی دی دھی ہے حسین دی بہن ہے جڑی بچیاں نو تیار پئی کر دیے تے پئی فرمان دیے جاؤ بچو خیری جاؤ تے سر کٹوا کے آیا جے نالے بچیاں نال پیار پیاں کر دیاں نے نالے منہ متھا پیاں چم دیاں نے نالے لباس پیاں پواندیاں نے نالے شہزادیاں دیاں سراں تے دستار پیاں پندیاں نے آخری گلاں پیاں کر دیاں نے کہندیاں نے شہزادیو جدو تھے جاؤ گے تے زینب دا ماں دا نام تواڈیاں لباں تے نہ آوے آکھیا جے حسین دے غلام آئے ہو حسین دے پانجے آئے ہو جدو سیدہ نے گلاں کیتیاں نے شہزادیاں نو نصیحت پیاں کر دیاں نے بی بی شہر بانو آ گئیاں قریب آگے پوچھ دیاں نے نہ شہزادیاں نال کی گلاں پئی کرنی ہے انہاں نال کی پیار دیاں گلاں پئی کرنی ہے رو پیاں کہندیاں نے میں جاندی واری آخری واری انہاں نال گلاں پئی کرنیاں انہاں نال محبت پئی کرنیاں انہاں نال آخری گلاں پئی کرنیاں اے شہزادے جان گے پھر مڑ کے واپس نہیں آن گے میں انہاں نال پھر دوبارہ مل نہیں سکاں گی میں ذرا انہاں نو گل ونگڑی پا کے مل لواں انہاں نال پیار کر لواں انہاں نال آخری گلاں کر لواں سیدہ رو پیاں ہچکی بج گئی فرمایا شہزادیو آؤ میرے سینے نہ لگ جاؤ آؤ ماں دا کلیجہ ٹھنڈا کر دیو شہزادیو آخری واری مینوں مل لو تقدیر مسکرائی ہوے گی اج سیدہ دا امتحان لینا مقصود نہ ہوے تے قیامت تک سیدہ زینب دا بچیاں نالو کلاوا نہ کھولیا جاوے سیدہ دی ہچکی بج گئی فرمایا شہزادیو جاؤ ہن اوتھے جا کے حسین دا تعارف کروانا جے اے ننے ننے شہزادے نے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے سیدہ زینب جدو شہزادیاں نو تیار پیاں کر دیاں نے بی بی شہربانو قریب آ گیاں بیبیاں ساریاں پاک دامن بیبیاں پیاں مل دیاں نے امام پاک دے قریب آ گئے شہزادے سیدہ زینب پتہ کی فرما دیاں شہزادیو جاؤ جان ساری دا اظہار کرنا ہے جوان مردی نہ لڑنا ہے انہاں لوکاں نو دسنا ہے فاتح خیبر دے خاندان دے شہزادیاں میں ذرا ایک اشارہ کر دیواں اما ہاجرہ نے جدو اسماعیل نبی نو بھیجیا انہاں نو پتہ سی کتے دعوت تے بھیجاندے نے بے خبری دا عالم سی انہاں نو پتہ نہیں سی اوتھے جا کے اے چھری والا معاملہ تے ذمہ والا معاملہ ہونا ہے سیدہ زینب شہزادی جنوں سارا ہی پتہ ہے اے میرے پتر پہ جاندے نے انہاں نے شہید ہونا ہے تے شہید ہو کے آنا ہے جدو شہزادیاں نو ٹور دی پئی ہے ایہو جیاں ماواں جنہاں دے پہاڑاں جڈے دل ہون نانے دی شریعت تو صدقے کرنا ہے دین اسلام تو صدقے کرنا ہے اللہ دے رستے شہزادے قربان کرنے نے امام پاک نے جدو شہزادیاں نو تیار کیتا گھوڑیاں تے ننیاں ننیاں تلواراں دے کے شہزادیاں نو بٹھا دیتا ہے تے سیدہ زینب شہزادیاں نو ٹور کے ماں مصلے تے بیٹھ جاندی ہے سر سجدے وچ رکھ لیندی ہے سیدہ زینب علی دی جائی دعا پئی کر دیے مالکا میرے شہزادیاں نو اپنے رستے وچ قبول کر لیں میں اپنے شہزادے تیرے رستے وچ قربان کرنے نے میرے شہزادے آندے نہیں پے روزے حشر ہوے گا میں شہیداں دیاں ماواں وچ میرا بھی نام آ جائے گا سیدہ سر سجدے وچ رکھ دیندیاں نے شہزادے گھوڑیاں تے سوار ہو کے میدان جنگ اندر چلے جاندے نے حاضرین محترم جدو شہزادے اوتھے پہنچے عمر بن سعد پکار کے کہن لگا اے معصوم چہرے تے خاندان نبوت نے او نو محمد نو پکار کے کہن لگا شہزادے آؤ میرے قریب آ جاؤ آؤ ادھر یزیدی فوج والا آ جاؤ پانی بھی ملے گا عیش بھی ملے گی آرام بھی ملے گا او نو محمد سن عبداللہ بن جعفر تیار دے شہزادے سن حسین دے پانجے سن للکار کے بولے تو کی سمجھیا سی پانی دے محتاج اسی پانی دے محتاج حوض کوثر دے مالک امتحان دینا ہے جانا قربان کرنا ہے جانا بچان نہیں آئے جانا قربان کرنا ہے اسی چاہیے ایتھے بھی پانی
پانی دے چشمے ابل سکدے نے اے منبع ولایت دے خاندان دے شہزادے نے اے ویطہرکم تطہیرا دی شان والے نے اے اہل بیت دے شہزادے نے اے نبی دے گھر والے نے بچیاں نے جدو للکار کے گل کیتی ننیاں ننیاں تلواراں پکڑیاں ہویاں نے ظالماں نے گھیرے وچ لے لیا امام دے پانجے ننے ننے اے ننے شہزادے نو تیر وجدا وے سینے جو پار ہو گیا ننا جدو تھلے لڑکھڑا کے زمین کربلا والا آیا بڑے نے دوڑ کے جا کے سینے جو تیر کڑنا چاہیا ہے یارو ادھر بھی تلوار رہی شہزادہ شہید ہو جاندہ ہے سارتان تو جدا ہو جاندہ ہے آن بھی شہید ہو گئے محمد بھی شہید ہو گئے تو میں شہزادہ شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون آواز آئی حسین اپنے اینا ننے ننے پانجیاں نو آ کے سنبھال لے امام تے غازی عباس علمدار تو میں گھوڑے لے کے شہزادیاں نے چکن آئے سیدہ زینب دے کنا تک آواز آ گئی لگ دے میرے پتر شہید ہو گئے نے ہچکی بج گئی سیدہ دی مسلح تے رون لگ پیاں مالکہ اے ویخ میرے ننے ننے شہزادے سی پوری زندگی دی کمائی سی اے مالکہ تیری راستے وچ دے دیتے نے انہاں نو قبول کر لیں سیدہ رو پیاں امام نے جا کے انہوں پکڑ لیا ہے عباس علمدار نے محمد نو پکڑ لیا وے ننے ننیاں لاشاں جدو خیمیاں وے چائیاں خیمیاں اندر قیامت سگرا دایا عالم بپائے سیدہ سکینہ آ جاندیاں نے سیدہ سکینہ روندیاں نے بی بی شہر بانو روندیاں نے لیلہ روندیاں نے حضرت ام رباب روندیاں نے بی بیاں رونا رحمت شہزادیاں روندیاں نے سیدہ زینب نے گودی وچ شہزادیاں دیاں لاشانوں لے لیا وے نالے روندیاں نے نالے زلفاں سنوار دیاں نے گرد و غبار چہریاں دا صاف کر دیاں نے تے نالے رو کے فرما دیاں نے وے شہزادیو وے میرے پترو اٹھو ماں دے سینے نال لگ جاؤ وے شہزادیو یا آخری گلاں کر لو وے جاندی واری اکھاں تے کھولو اپنی ماں نال کوئی گل اخیری کر لو شہزادی رو پئی اہل بیت دی سیدہ شہزادی رو پئی زینب بنت علی رو پئی بے شہزادیو دسو تے صحیح کوئی آخری گلاں کر لو نالے روندیاں نے نالے پیار نال منہ متھا چمدیاں نے جدو میں کربلا دے میدان جنگ ول ویکھیا تے سیدہ زینب ول ویکھیا شہزادے گودی وچ نے مینوں انج لگیا اوے لے کے گودی اندری او نو محمد نو سیدہ رو کے اے فرمان لگی پھل توڑ کے نبی دے باغ وچوں پھل توڑ کے نبی دے باغ وچوں اے دوویں شہزادے شہید ہو گئے امام علی مقام جلدی نال تیار ہو گئے آپ فرماندے نے بی بیو ذرا آ جاؤ میرے قریب آ جاؤ میں ذرا جا رہا ہاں شہادت دا رتبہ حاصل کر لواں میرے امام پاک دے قریب جلدی نال شہزادہ علی اصغر آ جاندا ہے ننا جا شہزادہ ماں چک کے لے آندی ہے اے پتہ ہے کہ نہ نے کیڑی اماں ہے حضرت ام رباب دا پتر ہے حضرت امام علی اصغر 6 مہینیاں دا بچہ ہے لے کے شہر بانو قریب آ جاندیاں نے کہندیاں نے ماں دا شیر خشک ہو گیا وے شہزادہ روندا پیا تڑپدا پیا یا امام مینوں لے جاؤ کوئی پانی دے دے گا اے تے ترس کر لے گا اہل بیت اطہار نے پانی منگیا نہیں یاد رکھیا جے یوسف علیہ السلام نے جدو اپنے بھائی بنیامین نو روکنا سی نا ایک پیالہ آپ ہی بوریاں وچ رکھیا قرآن نال اشارہ کر دینا آپ ہی پکڑا کے بہانہ کر کے ویر نو رکھیا رات بھی اٹھنا ہوے تے ویر بھی میرے کول رہ جائے جدو سید زادیاں نے ویکھیا ہوے گا علی اکبر شہید ہو رہا وے او نو محمد شہید ہو رہے نے عباس شہید ہو رہے نے اے علی اصغر تے چلن جوگا نہیں اے شہادت تو رہ جائے گا میرا وجدان گل کہندا ہے شہزادے نے چک کے دتا ہوے گا بہانہ پانی دا رکھیا ہوے گا اے شہزادہ کسے طرح شہادت دے درجے تے بھی فائز ہو جائے اے میرے امام نے جدو شہزادے نے چکیا ماں رو پئی رو کے آکھن لگی مار دے
کر دی یا امام ان شہزادے نو لے کے چلے ہو ویکھیا جے کتے گرم لو دے تھپیڑیاں نال شہزادہ کملا نہ جائے شہزادہ کتے کملا نہ جاوے انو سینے نال لا لیا جے امام نے شہزادے نو چکیا وے امام علی اصغر میرے امام دا 6 مہینیاں دا بچہ ہے اوے دکھے اولاد دا سب تو ڈاڈا ایک ڈاڈی تقدیر ماواں کولوں بچڑے کھوندی اتے پینا کولوں ویرے میرے امام پاک نے شہزادے نو اٹھایا اتے کپڑا دے کے میرا امام جدو چل پے نے کربلا دے میدان جنگل پہ جاندے نے آواز آئی لگدا ہے حسین قرآن لے کے پیا جاندا ہے اور منت ترلے کرے گا آکھے گا میرے نال صلح کر لو آپس وچ گلاں پہ کردے نے یزیدی فوجی آج اگر حسین قرآن لے کے آوے تے حسین نال صلح نہیں کرنی میرے امام جدو بالکل میدان جنگ اندر ٹر جاندے نے انہاں کیا حسین لگدا ہے قرآن لے کے آ گئے امام فرمایا نہیں ماں دی مامتا مجبور کیتا ہے میں اپنے پتر علی اصغر نو لے کے آیا ہوں منکا ٹھل دے پیو اج پانی دے دیو گے حوض کوثر دے جام پلا کے دا بدلہ دے دیاں گا میں پہلے عرض کر چکیا ہوں نا میرے امام پاک بہانہ کو جوہر ہوے گا شہزادے دی شہادت دا درجہ ہوے گا میرے امام جدو شہزادے نو لے کے اتمام حجت واسطے خطاب فرمایا یزیدیو سن لو کتے انج نہ ہوے روز حشر ہوے لوکاں نو آکھو گے ویکھو جی مصطفیٰ کریم سونیو حسین نے پانی منگیا ہی نہیں سی جے منگ لیندے اسی دے دیندے فرمایا میں اتمام حجت واسطے آیا تاکہ حجت قائم ہو جائے امام نے خطاب فرمایا آواز آئی حرمل والوں وے حسینی اسی تیرے پتر دا چہرہ ویکھنا چاہنے ہاں اسی تیرا شہزادہ ویکھنا چاہنے ہاں شہزادہ سانو وکھاتے سی کنج داوے میرے امام نے جدو کپڑا لایا چہرے تو ننا جا شہزادہ کنج دا ہوے گا خاندان نبوت دا شہزادہ حسین جمیل مصطفیٰ دے حسن دی ترجمانی پیا کر دے امام نے جدو چہرے تو کپڑا لایا وے حرمل نے ایسا تک کے تیر ماریو اگوں حرمل نے ایسا تیر لایا وہ جڑا آگے میرے پیر امام علی اصغر دے ایک گردن چو پار ہو جاندہ ہے وہ گردن چھوٹی ہے امام دا تیر لمبائے لے کے گودی اندری علی اصغر نو کہ آشانے شمر شریر تائیں وہ پیاس دے مارے تڑپ دائی پانی دے دے میرے صغیر تائیں اگو ماریا حرمل نے وہ تیر ایسا آیا رحمنا کسے بے پیر تائیں روندہ خیمیاں وال حسین مڑیا نالے حلقتوں کھچدا تیر تائیں وہ دکھی اولاد دا سب تو ڈاڈا ہے ایک ڈاڈی تقدیر ماواں کولوں بچڑے کھوندی اتے پینا کولوں ویرے میرے امام پاک جسل شہزادے نو اپنے سینے نہ لایا ہویا اے تیر آیا ہوئے تیر لمبائے امام دی گردن چھوٹی ہے تیر لمبائے او ظالم ہاتھ ٹوٹ جاؤں اے جنہ ہتھاں نال امام دی گردن چ تیر ماری آئی اے ننا شہزادہ اجے کسے دیاں دشمنیاں نو نہیں جاندا شہزادے دی گردن چ جدو تیر پار ہویا اے نرم و نازک روئی نالو گردنی میرے پیر دے پتر دی باپ نے پتر نو چکیا ہویا ہے اے تیر وجیا گلے چو پار ہویا امام دے بازو وچ پیوسی ہو جاندا ہے امام نے جلدی نال شہزادے نو سینے نال لایا تے شہزادے دے چہرے ول ویکھیا پتر نے باپ دیاں نظراں وچ نظراں پا دتیاں باپ نے پتر دیاں نظراں وچ نظراں پا دتیاں انج لگدا ہے جویں امام پوچھیا وے پترا وے تینوں دنیا دا پانی نہیں ملیا او ویکھو تے کوثر دے جام لے کے میری اماں زہرا کھلوتی ہوئی ہے امام علی اصغر نے جویں اکھاں دی گویا ہی نال دسیا ہوے ابو جی کی ہویا جے پانی نہیں ملیا میری دادی زہرا پانی لے کے حوض کوثر دے کھلوتی ہوئی ہے
امام نے جدو شہزادے وال ویکھیا شہزادے نے آخری ہچکی لئیے منکا ڈھلدا پیا امام شہزادے نال پیار کردا پیا امام نے انج کر کے جدو سینے امام نے جدو گردن وچوں تیر کھچیا ہے شہزادے دا منکا ڈھل گیا ہے امام نے شہزادے دیاں جدو اکھاں پلکاں دے بوئے بند کیتے نا شہزادہ شہید ہو گیا انا للہ و انا الیہ راجعون امام نے شہزادے نو سینے نال لا لیا امام نے اتے کپڑا دیتا اولاداں والیو پہاڑاں جنہ جگرائی میرے پیر دا کدی ایک شہزادہ شہید ہو رہا ہے کدی دوجا شہزادہ شہید ہو رہا ہے علی اصغر میرے امام سینے نال لا کے جس ویلے ٹر پے نا خیمیاں دے دروازے وال میرا امام چلیا میرے امام دی ننی جی تی سیدہ سکینہ خیمیاں دے دروازے تے کھلوتی ہے اپنے ویر دا انتظار پئی کر دیے بس یارو خطاب دے آخری جملے سنیا جے اولاداں والے ہو امام جدو ننے شہزادے نو لے کے خیمیاں وال چلیا ننی جی تی میرے امام دی خیمیاں دے دروازے تے کھلوتی ہے انتظار پئی کر دیے میرا ویر انہیں آ جائے گا پانی لے کے آ جائے گا پانی پی کے آ جائے گا امام جدو بالکل خیمیاں دے قریب گئے سیدہ سکینہ 8-9 سال دی میرے امام دی تی ننے ننے قدم پڑ دی دوڑ کے باپ دے قریب آ گئی ہاتھ جوڑ کے عرض کر دی ابو جی لیاؤ نا مینو میرا ویر دے دیو میں اپنے سینے نال لا لواں ویکھو کیڈا چپ ہو کے آیا ہے جدو گیا سی کیڈا روندا سی اے تے ہتھاں وچ نہیں سی آوندا اے تے زبان لباں تے پھیردا سی اے تے روندا سی کرلاندا سی ابو جی لگدا ہے میرے ویر نو پانی مل گیا ہے ابو جی مینوں ویر دے دیو میں اپنے ویر نو سینے نال لا لواں کوئی گل نہیں سکینہ ترے آئی ہے کوئی گل نہیں سکینہ پیاسی ہے تے پیاسی ٹر جاوے میرا ویر تے پانی پی آیا ہے میرا ویر تے پانی پی آیا ہے امام دی شہزادی ننی جی تی سیدہ سکینہ تے جسس نال نال ویر وال ویکھ دیے نالے اپنے بابل وال ویکھ دیو تیاں بڑیاں نمانیاں ہوندیاں جے تے بہناں ننے ننے ویراں نو گودیاں وچ پا کے کھڈاندیاں نے اوے پتراں نال پیار کرنا لیو تیاں نال پیار کرنا لیو ننیاں ننیاں تیاں نو کھلونے دے کے بھراواں نو کھڈان لئی بٹھان لیو جدو سیدہ سکینہ میرے پیر دی تی کدی باپ وال ویندی ہے کدی اپنے ویر وال ویندی ہے تے تجسس نال پوچھدی ہے ابو جی دے دیو ویر میں سینے نال لے لاؤں میں چپ کے لے جاواں میں دوڑ کے دساں خیمے اندر ہی میرے ویر نو پانی مل گیا وے امام نے جدو ننی ٹی دیاں گلاں سنیاں امام دیاں ٹائیں نکل گئیاں امام رو پے اوے حسین نہیں رویا کائنات رو پئی اوے حسین نہیں رویا نبی رو پے حسین نہیں رویا میری زہرا بطول رو پئی حسین نو تکلیف دینا میرے نبی نو تکلیف دینا ہے میرے امام جدو رو پے نا سیدہ پوچھ دی ابو جی خیر ہووے ابو جی میرے ویر دی خیر ہووے میرے ویر دی خیر ہووے امام بیٹھ گئے تینوں سینے نال لا لیا وے تینوں سینے نال لا لیا وے ایک ہاتھ نال پتر نو سینے نال لایا ایک ہاتھ نال شہزادی نو سینے نال لایا تے پیار نال رو کے آکھے آیا تیے حسین دے سینے نال لگ جا تی پوچھ دی ابو جی میرے ویر دی خیر ہووے فرمایا یا تیے باپ دے سینے نال لگ جا آ گل ونگڑی پا کے باپ دے تی آخری گلاں کریے ابو جی دیو نا ویر میرے امام فرمایا میری تیے تیرا ویر دنیا دا پانی نہیں پی کے آیا تیرا ویر حوضے کوثر دے جام پی آیا ہن تینوں تیرا ویر کدی روندیاں نظر نہیں آئے گا ہن کدی پیاسیاں نظر نہیں آئے گا ہن کدی تریاں نظر نہیں آئے گا سیدہ دی ہچکی بج گئی باپ دے گلے وچ باواں پا لئیاں اولاداں والیو پہاڑاں دے
دے جگرے پھٹ جاندے نے اوے سی والیاں مسیتاں چ نمازاں پڑھنیاں سوکھیاں نے ٹھنڈے پانی دیاں سبیلاں لانیاں سوکھیاں نے 10 محرم نو جلسے کرانے سوکھے نے راتاں نو جاگنا سوکھا ہے بیان کرنا بھی اوکھا ہے تے سننا بھی اوکھا ہے پر پھر بھی سوکھا ہے جدوں میرے پیر دا ننا جا پتر دنیا تو گیا ہوئے گا مینوں انج لگدا ہے ہوراں تڑپیاں ہون گیاں عالم سماوات دے دروازے کھول کے فرشتے چیخے ہون گے مولا تیرے حسین دا ننا شہزادہ سی ایک کوئی ننا سی یہ دے تو چھوٹا کوئی نہیں سی مینوں تے تاریخ ایسی کوئی شہادت نظر نہیں آئی جڑی علی اصغر تو بھی چھوٹی شہادت ہوئے میرے پیر نے اصغر بھی دے کے اپنی اللہ دی بارگاہ اندر دعا کیتی ہوئے گی مالکا آویخ میں دامن چاڑ دیتائی اصغر بھی تیرے رستے بچ دے دیتائی اسلام دی خاطر صبر دا اظہار کر دیتائی امام دا شہزادہ شہید ہو گیا سیدہ نو سینے نال لایا علی اصغر نو نال پکڑیا خیمیاں دے اندر چلے جاندے نے جا کے ماں نو جد پتر پکڑایا ہوئے گا اوے ماما بچیاں نو سینے نال لاندیاں نے ٹھنڈ پیندی ہے ماما پتراں پیچھے تیاں پیچھے جان دیندیاں نے ماں دی مامتا نال مقابلہ کوئی نہیں کر سکتا ساری دنیا دیاں محبتاں ایک پاسے تے لوگوں ماں دی مامتا ایک پاسے جدو جا کے ماں نو پکڑایا اوے قیامت سغرا دا عالم بپا ہو گیا میرے امام دیاں شہزادیاں روندیاں نے پیاں رونا رحمت سیدہ سکینہ روندیاں نے بی بی شہربانو روندیاں نے لیلہ روندیاں نے شاک روندیاں نے ننا جا پتر علی اصغر امام دا خیمے اندر آ گیا سیدہ سکینہ نے انج کلاوے وچ لے کے ہچکی بج گئی او پیر دی ٹیوی ترے آئیے پتر ترے آیا ٹر گیا اہل بیت شہزادے تے شہزادیوں خیمے اندر پیاسے نے تین دے ترے آئے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دیتیاں اے ناغازی شیر جوانا حضرات جی وقار یار زندہ صحبت باقی اللہ کریم ساڑی حاضرین اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے میرے پیر نے امام علی اصغر ننا بچہ بھی اللہ دے رستے وچ قربان کر کے حسینیوں محفلاں سجانا لے ایک درس دیتا مشکل وقت آ جائے نا صبر دی اگزامپل لبنی ہوئے رول ماڈل کون ہے کہ دی سیرت عمل کریے کنو اسوہ حسنہ تے مشعل راہ بنائیے ساڑھے واسطے اگزامپل کون ہے کربلا وچوں علی اصغر دی شہادت جو آواز آئے گی ایڈی وڈی مشکل ہور تے کسے بندے تے نہیں نہ پئی جی میں میرے امام نے صبر کیتا ہے نا تسی انجی صبر دا اظہار کرنا تے پھر تسی حسین دی سیرت عمل کرنا لے یار زندہ صحبت باقی وما علینا